جدوں اپنی بچی پیدا ہوندی اے نا، اپنے گھر دھی پیدا ہوندی اے، خود بندہ بیٹی دا باپ بندا اے، ساری فلم چل جاندی اے کہ اوہو، میں کی کی کرتوتاں کردا رہیا، کی کی چولاں ماردا رہیا۔ یار، قدرت دا قانون اے، جو بیجنا جے سو وڈھنا ای وڈھنا، جو کرنا جے سو بھرنا ای بھرنا۔ کیویں ہو سکدا اے باہر تسی چول مارو تے تہاڈے گھر چول نہ وجے؟ سوال ای پیدا نہیں ہوندا۔ کئی بڈھے چٹیاں والاں والے قبر دے وچ لتن نہیں باز۔ جنہاں چٹیاں والاں دی اللہ عزت کردا اے، زمانہ حیا کردا اے، اوہناں نوں نہ اپنی عزت دا خیال، نہ کسے دی عزت دا خیال۔ کئی سٹوڈنٹ لڑکے، بچے، نوجوان ہزاراں نال، لکھاں نال۔ ہن میرے اس کہن دے نال کسے نے کوئی سمجھ تھوڑا جانا اے، لیکن کاش کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ یقین کرو، اگلے دن منڈے اک نوں میں تقریباً ادھا پونا گھنٹہ بٹھا کے سمجھاندا رہیا۔ میں آکھیا، پتر، کیونکہ مینوں پتہ سی تھوڑا، ادھا پونا گھنٹہ لا کے میں سمجھایا، میں، پتر، باہر چولاں ماریاں تے اپنے گھر چول وج جاندی۔ کہے، مولوی صاحب، گھر کیمرے لگے نیں، سیکیورٹی، یہ وہ، فلاں فلاں۔ میں کہیا، پتر نہیں، قدرت دا کلام۔ ایہہ تے، یعنی کہ ہر بندے دے ذہن دے وچ کہ میری امی بڑی چنگی اے، میری باجی بڑی چنگی اے، میری بیوی بڑی چنگی اے، میری بیٹی بڑی چنگی اے، ساڈے گھر انج ہو نہیں سکدا۔ کیویں، کیوں نہیں ہو سکدا؟ توں کر سکنا، تیرے گھر نہیں ہو سکدا؟ ہائے ہائے۔ اگلے دن بیٹھے تے منڈے آکھن، گھمن صاحب، ایہہ بڑا حرام دا جے۔ میں کہیا، کیہڑا حرام دا پن کردا؟ اوہ ایہنے چار چار سیٹ کیتیاں۔ میں کہیا، ایہدیاں چوں بھاویں کسے کلے نہیں سیٹ کیتا ہووے۔ دکھ ہوندا اے، منڈیاں دیاں گلاں سن کے دکھ ہوندا اے۔ جیہڑے نوجواناں دی سوچ ہونی چاہیدی سی، سوچ دا معیار ای بدل گیا۔ نہ کوئی سمجھان والا، نہ کوئی، کہندیاں لوکی ڈردے نیں، سمجھاندیاں لوکی ڈردے نیں۔ نہیں، اس طرح نہیں۔ پرسوں مینوں اک پیا آکھے، گھمن صاحب، ہر ویڈیو تہاڈا نمبر ایڈٹ ہوندا اے، فون شون تے کڑیاں دے بڑے آندے ہون گے۔ میں آکھیا، ڈیلی سواں نال، حقیقت ہوندا، بے شمار کال۔ میں آکھیا، میریاں بھیناں نیں، میریاں ماواں، میریاں آنٹیاں، میریاں بچیاں، میریاں دھیاں رانیاں مینوں فون کردے نیں سارے، اپنے اپنے دکھ سکھ شیئر کردیاں نیں میرے نال۔ میرے نال کیوں، اگر میں انج دی چول مارن لگا، میرا کیریئر تے دوجے دن تباہ ہو جاندا اے۔ ہزاراں نال، مطلب، مینوں واٹس ایپ دے اتے ڈائریکٹ کال۔ کیوں میں کسے دی عزت دے اتے حملہ کراں؟ جدوں باہر نظر جاوے گی تے فوراً اپنے گھر نظر جاوے گی۔ لو جی، میں یونان گیا، یورپ دے کئیاں ملکاں دا میں سفر کیتا اے، بلکہ کم کیتا اے، ہوٹلاں دے وچ میں کم کیتا اے، نال گوریاں کم کردیاں۔ گرمیاں دے موسم دے وچ کچن دے وچ، تسی اگلی گل سمجھ ای گئے ہو، کنی گرمی ہوندی اے۔ اپنے آپ نوں حاجی ثناء اللہ ثابت نہیں کرن لگا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ، اج تک زنا دے بارے خیال وی نہیں گیا، ضمیر گوارا ای نہیں کیتا۔ اج میں اویس گھمن مطمئن اے، بالکل مطمئن اے۔ اپنے گھر دی ولوں میں مطمئن ہاں۔ اوہدی وجہ ہور کوئی نہیں، صرف ایہہ وجہ اے کیونکہ مینوں پتہ میں باہر چول کوئی نہیں ماری، میرا گھر کیویں گندا ہو سکدا؟ یار، جے آپی اپنا گھر، تسی اپنا آکھو کہ میرا گھر صاف اے، آپی باہر چولاں مارو، باہر گند مار کے آؤ تے فیر اپنے گھر نوں صاف قطعاً نہ سمجھو۔ بے شک دوالے تاراں لگیاں ہون، بے شک دوالے کیمرے لگے ہون، بھاویں سیکیورٹی گارڈ گھر بٹھائے ہون، سوال ای پیدا نہیں۔